میں اپنا رہبر تے مرشد مننے آئے غلام بھی نہیں آپ دے پسینے نال دا غلام بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا سارے شہر دنیا دے محترم نے پر مکے مدینے نال مل سکدے پیار کریا کر بغداد نال پیار کریا کر بریلی نال پیار کریا کر دیوبند نال پیار کریا کر اسلام آباد نال لاہور نال سارے شہر نال پیار کریا کر پر میں مدینے پاک دی گل کردا پیا میرا ایمان مدینہ میری جند جان مدینہ میرا چین مکہ پاک غلام بھی نہیں آپ دے پسینے نال دا غلام بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا معزن ہزاران بلال کوئی نا آمینہ دے لال جیا لال کوئی نا پنجا انگلاں چو نکلے فوارے پانی دے ہر پاسے سان دس دے نظارے پانی دے آج میرا مرشد پنجاؤں گلاں چو نکلے فوارے پانی دے ہر پاسے سان دے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہویا نازل کملی والے دے جو نبیاں وچ یگانا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام سید الکونین رسول ثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی
اقدس و اعلیٰ واسطے عزیز بھائیوں، دوستوں، ساتھیوں، بزرگوں، اللہ پاک دا بہت فضل و کرم ہے جس اللہ نے جمعۃ المبارک دے اندر حاضری نصیب فرمائی۔ میں اپنے تمام دوستاں کو انتہائی معذرت خواہ کہ میری وجہ نال تانوں انتظار کرنا پیا، اور یقیناً انتظار ایک مشکل چیز ہوندی ہے، چونکہ میں نو اس سفر دا اندازہ نہیں سی فیصل آباد تو اگے کنا رش ہوندا ہے، کی صورتحال ہوندی، کچھ ساڑا جڑا والے تو پچھلا روڈ بڑا خراب سی۔ بہرحال اللہ پاک تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ بھائیو، عزیز ساتھیو، میں انتہائی مختصر چند گزارشات تساں احباب دے گوش گزار کرنا چاہنا۔ اللہ پاک سانو سب نو سن کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ میں نو بڑی خوشی ہوئی کہ 6 بچے ماشاءاللہ قرآن پاک نو حفظ کیتا ہے۔ یہ اللہ پاک دی بہت بڑی نعمت اور بہت بڑا فضل۔ ایک وقت سی کہ اسائیاں نے ایک پلاننگ کیتی سی کہ قرآن پاک دے مکمل نسخے جمع کر کے تے انہاں نو نظر آتش کر دئیے، جلا دئیے، ختم کر دئیے تاکہ قرآن پاک دا وجود ختم ہو جائے۔ جدو یہ کل دا پتہ چلیا کہ لکھاں کروڑاں ایسے انسان موجود نے جنہاں دے سینے دے اندر اللہ تعالیٰ دا ایک کلام محفوظ ہے، نسخیاں نو تے ختم کیتا جا سکتا ہے لیکن لوگاں دے سینیاں جو قرآن کڈیا جا سکتا۔ ان اللہ یرفو بہذا الکتاب اقواما، دنیا دے اندر عزت دا، شرف دا، مرتبے دا، مقام دا راز ہے کہ اگر دنیا تے عزت چاہتے ہو قرآن نال پیار کرو، قرآن نو سینے نال لگاؤ، قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کر لو۔ ان اللہ یرفو بہذا الکتاب اقواما، اللہ قرآن دی برکت دینا قوماں نو دنیا تے عزت عطا کر دائے، غلبہ عطا کر دائے۔ وَيَذَوْ بِآخَرِينَ، تے قرآن تو جڑے پچھے ہٹ دے نے اللہ انہاں نو پست کر دیندا ہے، ختم ہو جاندے نے۔ دنیا دے اندر انسان دی ساری پریشانیاں، سارے مسائل، ساری مشکلات دا حل اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر نازل فرمایا۔ من اعرض عن ذکری فإن لہ معیشۃ ضنکا، تسی قرآن پاک تو سیڈ تے ہوگے، قرآن پاک نو بھلو گے، قرآن پاک تو دور ہوگے، رب کریم فرماندے نے میں تہاڈی معیشت تنگ کر دیاں گا۔ دنیا دے اندر قرآن تو دوری دا عذاب ہے کہ تہاڈی معیشت تنگ ہوئے گی۔ آج حکمران بھی اس پریشانی دے اندر کہ جناب معیشت مستحکم کر رہے ہیں، IMF دے دروازے تے بیٹھے نے کہ معیشت مضبوط ہو جائے۔ حضرات انج نہیں معیشت مضبوط ہونی، جس پیغمبر دا کلمہ پڑھے، اس پیغمبر دے سینہ اطہر تے نازل ہون والا قرآن انہوں اپنے سینے دا نور بنا لو، اللہ کریم تہاڈی معیشت مستحکم فرمائے گا۔ اگر قرآن نال بے وفائی ہوئی تے معیشت مضبوط ہو سکتی، اور قیامت والے دن اللہ جڑے قرآن تو دور نے انہوں نے انیا کر کے اٹھائے گا۔ اللہ اس قرآن نال سچا پیار نصیب فرما دے، اچھی آمین کہہ دے۔ آؤ توجہ کرنا ذرا، اللہ دے پاک پیغمبر جناب محمد سرکار مدینہ دا نام آئی تے درود پاک پورے ذوق نل پڑھیا کرو، شوق نل پڑھیا کرو۔ جناب محمد نبی پاک علیہ السلام دا نام سن کے جڑا بندہ درود پڑھتا ہے تے ضرور پڑھتا ہے تے کسرت نل پڑھتا ہے۔ میرے کریم آقا علیہ السلام فرماتے نے جڑا میرا امتی کسرت نل میرے تے درود پاک پڑھتا ہے، آپ فرماتے اذن تکفا ہمکا، اللہ پاک دی زندگی دے سارے غم بھی مکا دیندا ہے، اللہ پاک دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندا ہے۔ جڑا بندہ نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھدا ہے، اور آپ فرماتے جڑا میرا امتی دنے بھی 10 مرتبہ درود پڑھدا ہے، شام بھی 10 مرتبہ درود پڑھدا ہے۔ نبی پاک فرماتے قیامت والے دن اللہ دے دربار دے اندر میں اس اپنے امتی دی سفارش کرانگا۔ نبی پاک نال پیار کریا کر، محبت کریا کر، عقیدت کریا کر۔ عقیدت دے محبت دا معیار کی کہ نبی پاک تے کسرت دینا درود پاک پڑھیا کر۔
آؤ میرے کریم آقا نل پیار کرن والو توجہ کرنا ذرا میں محبت پیار دا پیغام بھی دینا چاہنا آقا تے درود تے سلام پڑھیے اے ہوئی وظیفہ صبح شام کریے پڑھے یا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اور نبی پاک علیہ السلام نل پیار کرن والو توجہ کرنا ذرا مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ نبی پاک علیہ السلام نل پیار کرن والو توجہ کرنا ذرا قرآن نل محبت کر لے قرآن نل پیار پا لے قرآن نہ دل لگی کر لے جڑا بندہ قرآن پاک نل پیار کردا ہے توجہ کرنا ذرا کعبہ دے رب دی قسم قرآن دنیا دا بھی ساتھی ہے قبر دا بھی ساتھی ہے روز معاشر دے اندر بھی اللہ دے دربار دے اندر میرے کریم آقا فرماتے ہیں جدو بندہ اللہ دے دربار دے اندر جائے گا قرآن پاک نوجوان دی شکل دے اندر آئے گا اللہ کریم نے فرمائے گا اے کائنات دیا ربا اے بندہ دنیا تے میری تلاوت کردہ پڑھدہ پڑھاندہ سی اللہ میں قرآن دی سفارش کرنا وا اللہ انہوں معاف فرما دے اپنی جنت عطا فرما دے قرآن پاک اس بندے دا سفارشی بن جائے گا آؤ صحیح حدیث پاک میرے تیرے پیرو مرشد جناب محمد پابندی تے کوئی نہیں درود پاک پڑھنتے میں نے اندازہ ہے بھی تسی ناراض تے گئے ہو تھوڑی لیٹ ہوگی لیکن درود اینا اونچی پڑھو ادا تو انہوں فائدہ ہوئے گا جناب محمد آجے بھی سارے نہیں بول دے آجے ناراض نے جناب محمد صلی اللہ علیہ وسلم علیہ السلام آؤ حدیث پاک میرے کریم آقا فرماتے نے جڑا میرا امتی صبح صبح ڈکے میری مسجد اندر آکے قرآن پاک دی 2 آیات دی تلاوت کردہ صرف 2 آیات ایک رکوع ایک پارے دی گل نہیں کردہ صرف قرآن پاک دی 2 آیات دی تلاوت کردہ پڑھدہ پڑھاندہ حدیث پاک دندر آندہ سکھدہ یا سکھاندہ یعنی تعلیم دیندہ یا تعلیم حاصل کردہ میرے کریم آقا فرماتے ہیں میرے امتیوں اللہ میرے اس امتی نو مجاہد جنی شان دے گا اللہ میرے سمتنوں مجاہد جنی شان دے گا اور دوسری حدیث پاک مسند احمد پاک صحیح حدیث پاک ایک ابن ماجہ دے اندر ایک مسند احمد دے اندر نبی پاک فرماتے جڑا میرا امتی 2 آیات دی تلاوت کردہ صرف 2 آیات قرآن پاک دیا انہوں پڑھتا یا پڑھاندہ ہے سکھتا یا سکھاندہ ہے میرے کریم آقا علیہ السلام فرماتے نے اللہ میرے اس امتی نو یعنی 2 آیتاں پڑھنوالے نو اللہ پاک اس بندے نو قبول حج دا ثواب دے گا قبول حج دا ثواب ملے گا جڑا بندہ قرآن پاک دی 2 آیات دی تلاوت کردہ ہے بندہ پیسے لا کے مکے جاندہ ہے مدینے جاندہ ہے خرچ کردہ ہے سفر کردہ ہے پتہ نہیں اللہ پاک قبول کرے گا یا نہیں کرے گا نبی پاک علیہ السلام نے گارنٹی جاری فرمایا جڑا روزانہ قرآن پاک دی 2 آیات نو تلاوت کردہ ہے اللہ کریم روزانہ قبول حج دا ثواب دے گا نبی پاک علیہ السلام نے اہمیت بیان فرمائی اعلیٰ حج دی فضیلت کی ہے ثواب دا کی معنی ہے نبی پاک فرماندے جڑا بندہ بیت اللہ دا حج کر کے واپس آندہ ہے نبی پاک فرماندے کا ولدت یوم امہو میرے کریم آقا فرماندے نے اللہ کریم گناہاں تو انج صاف کر دیندہ ہے جویں ماں دے پیڑ دے اندروں حج آ رہے آئے اللہ تو سارے نو مکے لے جائے اچھی آمین کہہ اللہ تو مدینہ پاک لے جائے آؤ نبی پاک علیہ السلام نل پیار کرن والوں میں محبت دی گل کرنا چاہنا پیار دا پیغام دینا چاہنا مکے شہر نو چلیے جت رحمت ٹھاٹا مار دیاں مکے شہر نو چلیے جت رحمت ٹھاٹا مار دیاں سونا مکہ امنا والا سونا مکہ امنا والا ات رحمت
रहमत दा परनाला पईयां रहमत ठाठा मार दियां मक्के शहर नूं चलिए जिते रहमत रब गफार दियां काबे दे दुआले घुमा काबे दे दुआले घुमा नाले हजरे असवद चुम्मा ए सुनता मेरी सरकार दियां मक्के शहर नूं चलिए जिते रहमत रब गफार दियां सफा मरवा दे चक्कर लावा सफा मरवा दे चक्कर लावा मेरी मां दियां ए अदावां तुम्हें सब कुछ वार दियां मक्के शहर नूं चलिए जिते रहमत रब गफार दियां अल्लाह पाक ने मक्के नूं अजमत अता फरमाई मक्के बैतुल्ला मदीने रोज़ा रसूलुल्लाह मक्का नबी पाक अलैहिस्सलाम दा दाद का शहर है मदीना नान का शहर है मक्के मेरे पैगंबर पैदा हुए थे मदीने आराम करते पे ने हजरात अल्लाह पाक ने अजमत मुकाम अता फरमाया जरा बंदा कुरान पाक दी दो आयात दी तिलावत करदा है अल्लाह पाक उस बंदे नूं कबूल हज दा सवाब देवेगा किन्ना को औखा ये काम हैगा भी बंदा रोजाना दो आयात जड़ा पूरा रकू पढ़े अद्धा पारा पढ़े पूरा पारा पढ़े अल्लाह उन्हें शान किन्नी देगा नबी पाक फरमाए एक हरफ कुरान पाक दा पढ़ने वाला अल्लाह उन्हें 10 नेकियां अता कर देंदा है ते हरफ की है अलिफ एक हरफ है लाम एक हरफ है मीम एक हरफ है ओ दुनिया ते जिन्नियां किताबां ने सही पढ़िए ते नंबर मिलते ने दुनिया के अंदर जितने इम्तिहान ने परचा सही हल करिए तो नंबर मिलते ने कुरान कायनात के अंदर वाहद किताब है काबा दे रब दी कसम है अर्श अजीम दा रब फरमांदा है मेरे करीम आका ने फरमाया जड़ा बंदा कुरान पाक सही पढ़न दी कोशिश करता है मेहनत करता है ओदी जुबान दे अंदर लुकनत है या तलफ्फुज दी अदायगी दे अंदर फर्क है अल्लाह ओदी नीयत अज़म इरादे नूं वेखदे ने अल्लाह दे महबूब फरमाया ये सही नहीं पढ़ सकता पढ़दा है लेकिन गलत पढ़ जाता है आसमाना तो आवाज आउंदी मेरे बंदे मैं तेरी नीयत नूं जानना तू एक हरफ पढ़िया है मैं 10 नेकियां तेरे पढ़न दियां देंगा और 10 तेरे अड़न दियां अता कर देंगा अल्लाह पाक ने कुरान पाक की रौनक ते बहार बनाई आओ कुरान पाक नाल प्यार पालो मुहब्बत पालो कुरान पाक नाल मैं दावते फिक्र दे के जाना चाहना 29 मोड़ दे बासियो आमन ले कुरान दा कहना जितु जन्नत विच घर लैना आमन ले कुरान दा कहना जितु जन्नत विच घर लैना फिर लग जा नबी दे आखे फिर लग जा नबी दे आखे रब देवेगा जन्नत आबे आमन ले कुरान दा कहना जे तू जन्नत विच घर लैना छड़ रस्म रवाज तमामी कर नबी दे कबूल गुलाम आज आले हदीस दी दावत आज साडा मनज आज साडी सोच एवें लोग गिला करते ने मंदा बोलते ने नफरत करते ने भाई आओ दुनिया के अंदर कामयाबी दा इको ही राज है रब दे कुरान नाल प्यार पा लो मुहम्मद पाक दे फरमान नाल हदीस नाल सुन्नत नाल प्यार पा लो काबा दे रब दी कसम है कुरान नाल प्यार सुन्नत नाल प्यार होएगा ते अल्लाह बेड़ा पार फरमा देगा आओ नबी पाक सलाम नल प्यार करने वालों तवज्जो करना जरा मैं दाब ते फिक्र देना चाहना छाड़ रस्म रवाज तमामी कर नबी दी कबूल गुलामी तेनू हूरां भी देन सलामी पल सुन्नत वाला गहना आमन ले कुरान दा कहना जे तू जन्नत विच घर लैना पहले चल खम के बैतुल्ला कर माफ गुनाह तेरे अल्लाह एक बार फिर कह दो वो तुहाडा खून घटदा है फिर कह दो
پہلے چل خم کے بیت اللہ کر معاف گناہ تیرے اللہ او دی رحمت دا پھڑ پلا او دی رحمت دا پھڑ پلا دروس دے تے رو لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آؤ حدیث پاک دے گل مکا دیا میرے تیرے پیر و مرشد جناب محمد ذرا ذوق نہ جمعے دے اندر درود پاک اضافی پیکج ہوندا ہے ذرا گج وج کے رج کے جمعے والے دن درود پاک پڑھیا کرو سرکار مدینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے قیامت والا دن ہوئے گا توجہ کرنا ذرا اللہ پاک دا دربار لگیا ہوئے گا آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک ساری انسانیت ہوئے گی سارے نبیاں دے امتی بھی ہون گے ساری کائنات ہوئے گی محشر دا میدان سجیا ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا انبیاء بھی کہیں گے رب نفسی کعبہ دے رب دی قسمیں اگر مشکل گھڑی معاشر دے میدان دے اندر بھی کسے رب امتی کہنا ہے آمینہ دا لال ہوئے گا میرا مرشد ہوئے گا میرا رہبر ہوئے گا جنہوں میں اپنا امام مننے آئے نبی پاک دے اشاریاں تے اللہ جنت دے دروازے کھولے گا اور اہل دل نے بڑی پیاری گل کی تے معاشر دے دن جدوں تو پنے ستانا معاشر دے دن جدوں تو پنے ستانا کوئی بھی ملنگ ہوتے نظری نے آنا دربان جنت دے کنڈانی لانا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا اللہ پاک میرے پیغمبر نو اشان عطا فرمائے گا او جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی ہوتے یوئی بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا اللہ پاک میرے محبوب نے اشان عطا فرمائے گا توجہ کرنا ذرا توجہ کری تیرے سینے ٹھنڈ پانا چاہنا فرمان بیان کرنا چاہنا نبی پاک دی حدیث بیان کرنا چاہنا قیامت والا دن ہوئے گا سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا جڑا 9 کروڑ میل دے فاصلے تے اج تپچا ماردا پیا گرمی دی شدت حدت بڑی ہے قیامت والے دن ایک میل دے فاصلے تے ہوئے گا نبی پاک علیہ السلام فرماتے نے ایسے کڑے حالات دے اندر اللہ پاک دا عدل دا ترازو لگے آئے گا توجہ کری ذرا ایک نوجوان آئے گا ایک ماڑا غریب نوجوان آئے گا اللہ کریم فرمان گے حافظ جی آ گئے ہو اللہ جی آ گیا آج شرف آج عزت آج بلندی خدا دی قسم کوئی دنیا دیا ڈگریاں کم نہیں جے آنیاں قبر دے اندر بھی کم قرآن نے آنا جے حشرچ بھی کم قرآن نے آنا جے کوئی فخر نہیں کسی دا بیٹا سی ایس پی بن جائے پی ایچ ڈی کر جائے ایم فل کر جائے دنیا دیا ضرورتاں تے پوریاں ہوئی جان گیا دنیا تے گزری جانی ہے چنگی گزرے یا ماڑی گزرے دکھانج گزرے یا سکھانج گزرے لیکن اب دی زندگی ہوتی ہے جدی اولاد دیندار ہے جدی اولاد نمازی ہے کعبہ دے رب دی قسمیں اج دے جمعۃ المبارک دا پیغام لے لو اپنے بچوں نو حافظ قرآن بڑھاؤ قاری قرآن بناؤ عالم دین بناؤ دین دے دائی مبلغ اور سپاہی بنا کے چلے جاؤ کعبہ دے رب دی قسمیں جدو قبر دی لاحت دے اندر جاؤ گے جدو سارے رشتے مک جان گے قبر دی لاحت دے اندر چلے جاؤ گے اگر اولاد حافظ قرآن ہے قاری قرآن ہے اگر اولاد نمازی ہے تیرے مرن تو بعد اور کچھ نہ کرے دن وچ 5 مرتبہ نماز پڑھے گی ہر تشہد دے اندر کہے گی ربنا اغفر لی ولی والدیا اللہ میں نو ہی معاف کر دے میری امی ابو نو معاف فرما دے میں نو دسو اے پیکج ملے گا تے دین نہ کدے نہ ملے گا جنیاں مرضی ڈگریاں دنیا دی ضرورت کرو میں نو کوئی انکار نہیں پر اس تو وڈی ڈگری کوئی نہیں
اے ڈگری دا مول جے بندہ ایتھو ڈگری لے کے جاندا ہے نا کسی اچھی یونیورسٹی جائے یا کسی اچھے ادارے جناب میرے کو لا ڈگری وہ ویندے نے بھی بڑی ڈگری ہے خدا پاک دی قسم ہے جڑی ڈگری دی میں گل کرن لگا توجہ کرنا ذرا کائنات دے جدے ورگی ڈگری کوئی نہیں ہو ڈگری انسان دے کل کیڑی ہے کہ بندے دا بیٹا حافظ قرآن ہوئے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ساری خلقت ہوئے گی آدم علیہ السلام نوح علیہ السلام موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام ابراہیم اسماعیل سارے انبیاء کرام جمع ہونگے اللہ پاک فرمانگے میرے حافظ بندے قرآن پڑھن والے آؤ قرآن یاد کرن والے آؤ حافظ قرآن بیٹی نو آواز ہوئے گی حافظ قرآن بی بی اللہ پاک شان دے گا نبی پاک فرمانگے حافظ جی آگ گئے ہو اللہ جی آگیا ماں اللہ پاک فرمانگے حافظ جی تیرے امی ابو کتے نے میں حدیث پاک بیان کرتا پیا توجہ کرنا ذرا اللہ پاک فرمانگے حافظ جی تیرے امی ابو کتے نے حافظ قرآن دے والدین آنگے میرے کریم آقا فرمان دے حلیاتین اللہ کریم حافظ قرآن دے والدین نو جنت دے ریشمی ہلے پہنائے گا جنت دے ریشم آئی تھے دے ریشم حرام ہے نا اللہ جنت دے ریشمی لباس بنائے گا او ٹھاٹ کیسی ہوئے گی باٹ کیسا ہوئے گا رونق دے سما او پر وقار اور پر بہار او کیسا منظر ہوئے گا اللہ کریم حافظ قرآن دے والدین نو جنت دے ریشمی لباس پہنا دے گا کم کیڑا کیتا ہے تو اسی دنیا تے اپنے بیٹے نو اپنی بیٹی نو حافظ قرآن بنایا ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں جدو یہ لباس پہن لین گئے سارے دنیا حیران پریشان ششدر ہو کے سوال کرے گیا لباس کتوں ملے نے اینے شاندار لباس اینے پیارے لباس اینی عظمت اینا جاہو جلال کی میں ملے آئے نبی پاک فرماتے ہیں حافظ قرآن دے والدین نو لوگی جدو سوال کرنگے یہ جواب دے اندر کہنگے لوگو تو آنو نہیں پتا ساڑھا بیٹا حافظ قرآن نے آجے ڈگری اوتھے ہے نہیں چلنا فلان دا بیٹا ایم پی اے فلان دا ایم این اے فلان دا بادشاہ فلان دا صدر وزیر آجے وزارت آجے بادشاہی سنو نبی پاک علیہ السلام دا فرمان اللہ پاک والدین نو عزت شرف دین گے اور اللہ پاک فرمان گے حافظ جی آپ آ جاؤ حافظ قرآن آ جائے گا نبی پاک فرمان دیں اللہ کریم نو تاج پہنا دین گے وَيُوزَوْ عَلَىٰ رَاسِهِ تَاجُ الْوَقَارِ ایک بارا پھر کیا چھڑو سبحان اللہ یہ بڑا سونا جملہ میرا ایک جمعہ ہے گا سبحان اللہ دی فضیلت ہے ایک میرا جمعہ ہے سبحان اللہ دی فضیلت ہے سبحان اللہ و بحمدہ ہی اللہ جاندہ دنیا دے تمام دکھاں دا حال نبی پاک وظیفہ دے کے گئے اے ذکر نہیں کہا جا سبحان اللہ و بحمدہ اسی اوکھے ہو جانے ہیں گاڑا گوڑا بھی کر لینے ہیں اچھا بھی بڑا بولنے ہیں سانو شرم آن دیئے دے سبحان اللہ کہیں دے ہیں درود پاک پڑھ دے ہیں اذان کہیں دے ہیں جماعت کران دے ہیں حکا پین دیا کدے شرم نہیں آئی سگڑ پین دیا کدے شرم نہیں آئی گانے سن دیا کدے شرم نہیں آئی وہ قوم پٹھے پاسے ٹور گئے جتو شرم کرنی سی ادھر کر دی نہیں جدھر کرنی نہیں ادھر شرم کٹھی کر کے بیٹھنے میں شرم آ رہی ہے وہ شرم کریا کرو غیر شری کام کر دیا شری کام کر دیا شرمانا نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ کریم حافظ قرآن دے سرتے وَيُوزَوْ عَلَىٰ رَاسِهِ تَاجُ الْوَقَارِ اللہ عزت دا شرف دا تاز رکھ دین گے نبی پاک فرماتے ہیں الْيَقُوتَ دو خَيْرٌ مِّنَ الدُّنْيَا وَمَا فِيهَا جڑا حافظ قرآن دا تاج او دیتے موتی دے ہیرے جوارات لگے ہونگے نبی پاک فرماتے ہیں ساری دنیا مل کے بھی حافظ قرآن دے تاج دیکھ موتی دا ملادا نہیں کر سکتی اللہ انہی شان حافظ قرآن نو دے گا انہیں سے حدیث پاک دے اگلے جملے
جملے تے غور کرنا ذرا اللہ کریم فرمان گے حافظ جی اپنا سجا ہاتھ اگے کرو نا حافظ انج سجا ہاتھ اگے کرے گا اور جنہوں ماڑا سمجھنا ہے غریب سمجھنا ہے کنگلا سمجھنا ہے جنہوں کمی سمجھ کے اگنور کر دینا ہے اج اللہ حافظ نو شان دیندہ پہ آئے میرا اللہ مقام دیندہ پہ آئے نبی پاک فرماتے جدو حافظ سجا ہاتھ اگے کرے گا آپ فرماتے وَيُوتَ الْمُلْكُ بِيَمِينِهِ اللہ دے سجے ہاتھ تے بادشاہی رکھے گا اللہ دے سجے ہاتھ تے حکومت رکھے گا اللہ پاک اقتدار رکھ دے گا اور اللہ پاک دے نبی پاک نے فرمایا اللہ پاک فرمان گے کھبا ہاتھ اگے کرو آپ کھبا ہاتھ اگے کرے گا نبی پاک فرمان دے وَالْخُلْدَ بِشِمَالِهِ وَالْخُلْدَ بِشِمَالِهِ وَالْخُلْدَ بِشِمَالِهِ اے میرے حافظ قرآن بندے جڑی میں تینوں بادشاہی دیتی ہے یہ سرٹیفکیٹ بھی لے لا یہ ہمیشہ تیری ہے دوام تیرا ہے جڑی تینوں میں حکومت دیتی ہے یہ بادشاہی مکنی نہیں سدا بہار بادشاہی تیری ہے اور تساں رات اپنے وزیر اعظم دی تقریر سنی ہے اور کسے سنی ہے وہ رات آندہ سی بھی ایک کرسی صدا رہنی انج ایک گل تے سیانی کردا ہے 100 گلاں نے اختلاف سے ایک گل سیانی کردا ہے کہندا ہے کرسی کسے کو رہنی کہندا ابھی کر لو اگر عدم اعتماد کر دیو کر لو میں اپوزیشن بہ جاواں گا آندا پہلے کول بھی کرسی نہیں رہی رہنی تے میرے کول بھی رہنی یہ تھے قانون ہے 5 سال بعد شہید 10 سال جیل ہے 5 سال حکومت 10 سال جلاوطن مشرف دی حالت ویکھو کیڑی بنی کدے انج مکا کر کے کہندا سی بھی شاید میں ہی ہاں آندے مولوی مکا دیو مدرسے مکا دیو مک گئے کہ نہیں پچھو بڑی دنیا آئی نواز شریف نے رگڑا اس گل دی لگیا جو تھوڑا لین تو ہٹیا نا تے اللہ نے گرین سگنل بھی نہیں دین نالی بہاراں دین نہ رونقاں پیچھے عمران خان بھی آگے آیا تھا مدینے دے نام تے ریاست مدینہ ہون مدینے دی کو گالی کردہ بھی عدل ہونا چاہیے دا مدینے دا پردہ یاد بول دے نہیں ایکو گل عدل خیر چنگی گل ہے عدل بھی ہو جائے بڑی وڈی گل ہے کہ اللہ اس ملک دے حال تے رحم فرما اوے حکومت بادشاہی 5 سالہ 10 سالہ 20 سالہ اور حسنی مبارک جیسے صدام جیسے اور جناب بڑے بڑے دنیا تے آئے حکومتاں کر گئے پر رہائے تھے لیکن اللہ پاک جڑی حافظ قرآن نو بادشاہی دے گا نبی پاک فرمان دے وَالْخُلْدَ بِشِمَالِهِ اللہ پاک فرمان دے نے حافظ جی تینوں حکومت بھی دے دیتی ہے ہمیشگی دا سرٹیفکیٹ بھی جاری کر دیتا ہے بادشاہی تیری ہے لازوال بادشاہی بے مثال بادشاہی ہن تیری حکومت مکنی نہیں ہن میری جنت دیاں موجہ مان توجہ کرنا ذرا اللہ تاج بھی رکھ دیتا ہے حافظ قرآن دے سر تے اللہ سجے ہاتھ تے حکومت کھبے تے دوام دا سرٹیفکیٹ رکھ دیتا ہے میرے کریم آقا دا فرمانے عالی شان سننا میرے کریم آقا فرماتے ہیں اللہ کریم فرمان گے اے میرے حافظ بندے آن میری جنت پہیو آن قرآن پڑھدا جا جنت دیاں پوڑیاں چڑھدا جا قرآن دیاں تلاوتاں کردہ جا پڑھدا جا حافظ جو دنیا تے قرآن پڑھدا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم قرآن پڑھدا جاندا ہے نالے جنت دیاں منزلان چڑھدا جاندا ہے میرے کریم آقا فرماتے نے حافظ قرآن تلاوت کیتی جاندا ہے نالے سیڑیاں چڑھی جاندا ہے سیڑیاں دا کی معنی ہے درجے دا کی معنی ہے اے دے دل دے اندر خیال آئے گا اللہ میری آخری منزل کیڑی ہے اللہ میرا آخری ٹھکانہ کیڑا ہے آواز آئے گی حافظ جی جنیاں میرے قرآن دیاں ایتانے میری جنت دے اندر نہیں تیرے درجے نے
میری جنت دے اندر اینی تیرے محل نے، اینی تیریاں کوٹھیاں نے، اینی تیرے بنگلے نے، جنیاں میرے قرآن دیاں آیتاں نے، اینی جنت تیریاں بہاراں نے۔ اللہ پاک فرماندے نے ہن جنت بھی تیری ہے، بنگلے بھی تیرے نے، ہن قرآن پڑھدا رہے، بہاراں حاصل کردا رہے۔ اللہ شان حافظ قرآن نو دے گا جنہیں قرآن دنیا دے پڑھیا پڑھایا۔ آخری حدیث پاک دے گل مکا دیاں، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام ہے تے درود پاک پڑھیا کرو، کیونکہ اللہ پاک نے میں نو انج دا مرشد رہبر امام دیتا ہے۔ کعبہ دے رب دی قسم ہے جدی سیرت بھی اللہ، صورت بھی اللہ، کردار بھی اللہ، گفتار بھی اللہ، جے سونے دا مکہ بھی اللہ، بولو مدینہ بھی۔ اس واسطے محبت دے پیار دی گل کرنا چاہنا، محبت دا پیغام دینا چاہنا، جن میں اپنا رہبر تے مرشد مننے آئے۔ غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، کوئی امن والا شہر نہیں مدینے نال دا۔ سارے شہر دنیا دے محترم نے پر مکے مدینے نال مل سکدے۔ پیار کریا کر بغداد نال، پیار کریا کر بریلی نال، پیار کریا کر دیوبند نال، پیار کریا کر اسلام آباد نال، لاہور نال، سارے شہراں نال پیار کریا کر، پر میں مدینے پاک دی گل کردا پیاں۔ میرا ایمان مدینہ، میری جند جان مدینہ، میرا چین مکہ پاک ہے۔ غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، کوئی امن والا شہر نہیں مدینے نال دا۔ مؤذن ہزاران بلال کوئی نا، آمینہ دے لال جیا لال کوئی نا، پنجا انگلاں چو نکلے فوارے پانی دے، ہر پاسے سن دس دے نظارے پانی دے۔ آج میرا مرشد پنجا انگلاں چو نکلے فوارے پانی دے، ہر پاسے سن دس دے نظارے پانی دے، بڑے معجزے سرکار دے کال کوئی نا، آمینہ دے لال جیا لال کوئی نا، ربا من لے سوال ساڈا عرش والیا، تیرے دارے اتے آگے اساں ڈیرا لا لیا۔ سارے مسئلیاں دا حل اللہ پاک دے در دے آجا، جبینے نے آج جھکا، طلب دا دامن بلا ندامت دے عشق بہا، او دے لطف و کرم نو ازما کے دے دعا کریا کر، التجا کریا کر۔ آؤ میں محبت دی گل کرنا چاہنا، تیری رحمت نال بیڑے پار ہونے نے، او کی دی نال، سارے بولو کی دی نال، نمازاں پڑھیا کر، روزے رکھیا کر، تہجد پڑھیا کر، قیام کریا کر، عبادات کریا کر، صدقہ خیرات کریا کر، ساریاں نیکیاں کریا کر، برمان نہ کریا کر۔ اللہ تہجد دے وے تے دا شکر ادا کریا کر، اللہ تلاوت دے قرآن پاک دے وے تے شکر کریا کر، اگر صدقہ کرنا ہے تے شکر کریا کر، فخر نہ کریا کر، غرور تکبر نہ کریا کر، یہ ساری عبادات کریا کر، پر عقیدہ ایمان رکھیا کر، تیری رحمت نال بیڑے پار ہونے نے۔ ایک مریض نہ بیمار ہوندہ ہے، انہوں لاہور لے جاندے نے، فیصل آباد لے جاندے نے، وہ جی فلان ڈاکٹر کو چلا گیا ہے، بس ٹھیک ہو جائے گا۔ ڈاکٹر نے کہا نہیں ٹھیک ہو سکتا، جواب ہے پھر حکیمہ کو، طبیباں کو، ساری دنیا کو پھرا کے وہ کہندے نے مریض تو آڈا بچ سکدا، سارے پاسو جواب لے کے جدو کاران دینا، وہ پوچھتے ہیں سڑاؤ مریض دا کی حال ہے، وہ تو ٹھلا جا منہ کر کے اللہ ہی وارث ہے۔ کی آندہ ہے؟ رحمان جدو ساری دنیا دے دروازے بند ہو جان تے وہ دروازہ حاجے تک بھی کھلے آپ ہے، جدو ساری دنیا جواب دے جاتے مالک دے حاجے بھی کہندہ ہے، آجا مانگ لے جو کچھ چانا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، وہ بوے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ، وہ مارا ساتھ میں آپ سوالی نو
دیواں خیر نہ موڑا خالی نو کیوں چھڑے ہی میرے در آلی نو پڑھو لا الہ الا اللہ اللہ پاک تے توکل اعتماد یقین رکھیا کر اور اس عقیدے نہ دنیا تو چلا جائیں تیری رحمت نال بیڑے پار ہونے نے تیری جنت وچ تیرے سارے یار ہونے نے آپ بلدیاتی الیکشن جڑا پیچھے گزریا نا میں بھی الیکشن تے کھڑا ہویا چیئرمین واسطے میرے مدے مقابل جڑے پینل سڑنا ایک سابق ایم پی اے سی ہون بھی ایم پی اے ایک ایم پی اے دا الیکشن لڑدا دو بڑے تکڑے پینل سن لوکی کہن مولوی بھی کھڑا ہو گیا تانوں پتہ نا مولوی نو کیڑا سمجھدے نے یہ تا حق ہی کوئی نا یہ دا حق ہی ہے بھی بس غلامی کرے وہ مولوی جی کھڑو جائے وہ میں نو ساتھی کہنا آپ جت جاواں گے میں کہ انشاءاللہ جتاں گے وہ بھائی ساری دنیا کہندی گل نہیں بنی میں گل بنے گی پکی گل ہے آپ جی کی گل ہے میں کہا گل ہے وے اساتذہ دیاں دعاواں نال نے ماں باپ دیاں دعاواں نال نے تے انشاءاللہ آپ جتاں گے سارے دوست کہنا حیرت دی گل ہے لیکن اللہ پاک تے توکل اعتماد یقین کریا کر اللہ پاک نے کامیابی دی وڈیاں وڈیاں دکاناں بوئے بند ہو گئے اللہ مولوی نے جتاتا ایم پی رلدہ رہ گیا بھی ووٹ دیو سانو ووٹ مولوی نے نہ دیا جے سانو ووٹ دیو بڑیاں گلامی ہویاں بے ادبی فلاں یہ ہے وہ سمجھ دیو نا گل پر اللہ پاک نے رسوا کرتا مولوی نو کامیاب کرتا وہ دے پچھے گل کیے وجہ کیے مثال دینی چاہندہ سا سمجھانی چاہنا وہاں عقیدہ تے ایمان رکھیا کر تیری رحمت نال بیڑے پار ہونے نے اللہ ذوالجلال دی قسم اس عقیدے تے گل بن جائے گی اس عقیدے تے موت آئے گی جنت ملے گی بہار ملے گا اللہ دا دیدار مل جائے گا تیری رحمت نال بیڑے پار ہونے نے تیری جنت وچ تیرے سارے یار ہونے نے جتنے متانوں کا دے بھی زوال کوئی نہ آمینہ دے لال جے آلال کوئی نہ اللہ پاک فرما دے وَنُنَزِّرُ مِنَ الْقُرْآنِ مَا ہوا شفاء ورحمت للمومنین اللہ پاک فرما دے قرآن مومنہ دیاں بیماریاں دا علاج ہے قرآن مومنہ دے دکھاں دا علاج ہے قرآن برکت قرآن رحمت قرآن رونق قرآن بہار جے قرآن نور جے نبی پاک علیہ السلام تے دعا کریا کر دے سن آپ فرما دے اللہم انی عبدکا ابن عبدکا ابن امتکا ناصیتی بیدکا مازن فی حکمکا عدل فیہا قضاؤکا آسالکا بکل اسم ہوا لکا سمیتا بھی نفسکا او علمتہو احدم من خلقکا او انزلتہو فی کتابکا او استاثرت بھی فی علم الغیب اندکا انت جال القرآن ربی قلبی میرے پیغمبر ساریاں گلنا کر دے یا اللہ میں تیرا بندہ تیری بندی دا بندہ تیرے بندے دا بندہ یا اللہ میری پشانی تیرے ہاتھ دے اندر میرے بارے تیرا فیصلہ حق ہے اللہ تینو تیرے سونے نامان دا واسطہ جڑے قرآن اندر آئے جڑے لوکاں نو سکھائے جڑے تیرے علم غیب دے اندر نے اللہ تینو سارے نامان دا واسطہ ہے میں تیرا نبی دعا کرنا انت جال القرآن ربی قلبی و نور صدری و جلا حزنی و ذہاب ہمی نبی پاک علیہ السلام کہندے نے یا اللہ میں تیرا نبی دعا کرنا اللہ قرآن نو میرے سینے دی بہار بنا دے ربی قلبی و نور صدری اللہ میرے سینے دا چراغ بنا دے انت جال القرآن ربی قلبی و نور صدری و جلا حزنی و ذہاب اللہ قرآن دی برکت دے نال اللہ میں تیرا محبوب دعا کرنا میرے غم بھی مکا دے پریشانیاں بھی دور فرما دے اللہ اس قرآن نہ سچا پیار نصیب فرما اور کرانگے تلاوت انشاءاللہ میں لمبا جوڑا وعدہ نہیں لیندہ صرف اینا لینا روزانہ 2 آیتاں پڑھو گے ہاتھ چک کے وعدہ کرو 2 آیتاں تے یقیناً پڑھو گے نا انشاءاللہ انجھے رکوع پڑھو
پارا پڑھو جنہ قرآن پاک جس گھر جنہ قرآن پاک پڑھیا جائے رونق آئے گی باہر آئے گی خدا جاندہ جے اے گل تے الحمدللہ ساڑھا یقین بھی ہے تے مجرب گل بھی ہے تجربہ شدہ بھی جنہ کراں چو بیماریاں نہیں جاندیاں بیماریاں ڈیرہ لا لیا اور ڈاکٹرہ حکیمہ گوڑیاں تے لا دیتا ہے صبح و شام اندھیرے سویرے خوراکاں ڈاکٹراں اس کارج قرآن دی تلاوت عام کر دیو بچیاں قرآن پڑھن بچے قرآن پڑھن بندہ آپ قرآن پڑھے بیوی قرآن اور یار ایک مہینہ تے آوی علاج کر کے ویکھو نا اور 6 مہینے سال دعائیاں کھاندے ہو آوی علاج کر کے ویکھو او خدا دی قسم سارے ڈاکٹر حکیم طبیب انہاں دیاں گلاں غلط ہو سکدیاں نے پر مدینے والی سرکار دا فرمان غلط ہو سکدا اور رب دا قرآن ومن اصدق من اللہ قیلا اللہ تو ود کے سچی گل کی دی ہو سکتی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا ہُوَ شِفَاءً وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ نے قرآن مومنہ دیاں بیماریاں دا علاج بھی ہے تے مومنہ لی اللہ پاک نے قرآن رحمت بھی بنا دیتا ہے اللہ اس قرآن نا پیار نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین